او ګوره په خي جوړي شي دي ها سبسکرائب کرے شجری توبا کو اور ساتھ ہی بیل آئیکن کو بھی پریس کرے ہر نئی ویڈیو کو سب سے پہلے دیکھنے کے لیے. دا دویم جنگ عظیم والا چکم مورچی بھی دی دا مورچی دی او گور پخی جوڑی شوی دی خواہ فاصلہ چار فٹ فاصلہ لنٹر دا ہاکی دے یار ظالم بچی او دا او مکس مکس شانتی دے یو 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 دی جے نہ دی جے فور یو فٹ دی جے فور بل فٹ دو دی جے فور 3 فٹ چلور فٹ لنٹر اوئے گڈ نال مورا پکڑ کے نہیں دا مچھے پکی چرتا نہیں والا شیخ مول لاندے وسری مزہ